ایسا کیسے ہو سکتا ہے کہ ذکر الہی ہو اور ذکر مصطفیٰ نہ ہو؟ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی سعادت کے لیے ہمارے ساتھ موجود ہیں بلال احمد قادری صاحب. تو چلتے ہیں بلال صاحب کی جانب. مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں دلداریاں تے یاریاں دلداریاں تے یاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں رتبہ کسے پانا ہی نہیں رتبہ کسے پانا ہی نہیں نبی ہن کوئی اونا ہی نہیں نبوت دیاں کل واریاں نبوت دیاں کل واریاں نبوت دیاں کل واریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں چند توڑ کے جوڑے کیڑا چند توڑ کے جوڑے کیڑا سورج پیچھا موڑے کیڑا اے عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں میرے آقا تے ختم ہو گئیاں سرداریاں اقصا دے وچ یوسف کے اقصا دے وچ یوسف کے میرا حسن صدقہ تیرا کہ قدرت دیاں شاہکاریاں قدرت دیاں شاہکاریاں میرے آقا تے ختم ہو گئیاں سرداریاں مختاریاں سرداریاں مختاریاں محمد تے ختم ہو گئیاں سرداریاں سرداریاں